الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم.
إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر۔ سامعین محترم، ہمہ قسم دی حمد و ثنا اور تمام قسم دیا تعریفات، تحمیدات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی اور ہمہ قسم دی وڈیائی اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے بے شمار لا تعداد درود و سلام سید الاولین والآخرین امام المرسلین رحمت للعالمین ساری کائنات دے سردار میرے اور تہاڈے دلاں دی رونق اور بہار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی واسطے دوستو اور عزیز ساتھیو، انتہائی واجب الاحترام میری اسلامی روحانی ماؤں، بہنوں، بیٹیوں، دعا ہے کہ اللہ تعالیٰ ساڈے سارے دی حاضری خطبہ جمعہ دی صورت دے اندر اپنے دربار دے اندر مقبول و منظور فرما کے میرے واسطے، تواڈے واسطے اللہ ذریعہ نجات بنا دے۔ میں تواڈے سامنے اللہ تعالیٰ دے کلام پاک دے اندروں تیسویں سپارے دی ایک سورت دی تلاوت کی تھی۔ اس سورت دے تحت میں انشاءاللہ تعالی اج دے اس بابرکت خطبہ جمعہ دے اندر اللہ تعالیٰ دے قرآن چو، نبی علیہ السلام دی احادیث چو اور اقوال صحابہ و تابعین چو کچھ گزارشات تساں احباب دے گوش گزار کرانگا۔ میں دعا کر رہا تسی محبت اور پیار نال اچھی آمین کہہ دیو۔ اللہ تعالیٰ مینو حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے، اور جو میں بیان کراں تسی احباب سماعت فرماؤ۔ اللہ میرے سمیت سارے انو انہاں باتاں تے بھی عمل دی توفیق عطا فرمائے۔ حضرات، جس سورہ دی میں اس وقت تواڈے سامنے تلاوت کی تھی ہے، اس سورہ مبارکہ دا نام ہے سورہ الکوثر۔ یہ سورت الفاظ دے لحاظ نال قرآن پاک دیاں دیگر سورتاں دے مقابلے
بالکل چھوٹی جی صورت ہے، لیکن اگر اس صورت دے معانی اور مفاہیم تے غور کیتا جائے تو یقیناً اس صورت دے اندر ایک سمندر اور دریا بہہ رہے ہیں۔ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ تعالیٰ نے اس سورت نو مکہ معظمہ دے اندر نازل فرمایا ہے۔ اس سورت دا پس منظر کی ہے اور اس سورت دا تہ منظر کی ہے۔ تسی احباب پوری دل جمی دے نال، پوری توجہ دے نال اور ہمتن گوش ہو کے میری اج دی گفتگو نو سننا ہے۔ جدو تسی توجہ دے نال سنو گے پھر تو انہوں پتہ لگے گا کہ اس سورت نو اللہ تعالیٰ نے نبی علیہ السلام دی ذات گرامی تے کیوں نازل فرمایا ہے، اور پھر اس سورت دے اندر جڑے اللہ تعالیٰ نے آپ نو انعامات دے نال نوازیا ہے، وہ انعامات کیڑے نے؟ تو بلا تخیر اور بلا تمہید میں اپنی گفتگو دا اللہ تعالیٰ دی توفیق دے نال آغاز کر رہے ہیں۔ اللہ تعالیٰ نے فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، اے میرے محبوب پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، بے شک اسی توانوں کوثر عطا فرمائیے، فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ، اپنے رب دے شکرانے واسطے نماز پڑھیا کرو اور قربانی کریا کرو، اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ، بے شک جڑا تہاڈا دشمن ہے وہی بے نام و نشان ہونے والا ہے۔ میرے دوستوں اور میرے عزیزوں، میری اسلامی روحانی ماؤں بہنوں بیٹیوں، اس سورہ مبارکہ نو اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے، جس طرح میں پہلے عرض کر چکے ہیں، مکہ معظمہ دے اندر نازل فرمایا ہے۔ آپ نو اللہ تعالیٰ نے 4 بیٹیاں عطا فرمائیاں، اور نبی علیہ السلام دی ذات گرامی نو اللہ تعالیٰ نے با اختلاف 2 یا 3 بیٹے عطا فرمائے۔ آپ دیاں 4 بیٹیاں جدو جوان ہوئی ہیں، آپ نے انہوں دا نکاح کیتا، انہوں دی شادی کر کے انہوں نے اپنے اصلی کران دی طرف رخصت فرمایا۔ 2 یا 3 بیٹے اللہ تعالیٰ نے آپ نو عطا فرمائے، مرضیاں میرے مالک دیاں اور فیصلے میرے مالک دے، انہوں کون کہے تو انج نہیں تے انج کر۔ آپ نو بیٹے عطا فرمائے اور بیٹے بچپن دے اندر ہی اللہ نو پیارے ہو گئے۔ جڑے آپ دے دشمن سن
انہوں نے گل کرن دا موقع مل گیا. معاذ اللہ نبی علیہ السلام دی ذات دے بارے کہنے لگے بطر محمد صلی اللہ علیہ وسلم، محمد بے نسلہ ہو گیا ہے، محمد دم کٹا ہو گیا ہے. اولاداں دے نال انسان دا نا زندہ رہندا ہے، اندا بیٹا بچہ بچیا ہی کوئی نہیں، چھوٹے ہوندیاں ہی فوت ہو گئے. ان قریب اندا نام مٹ جائے گا، اندا نام ختم ہو جائے گا، اور معاذ اللہ دنیا تے اندا نام لین والا کوئی نہیں ہوئے گا. نبی علیہ السلام دی ذات گرامی نو ایک تے پریشانی بیٹیاں دی وفات دی، اور آپ نو دوجی پریشانی انہاں کافران دے تانیاں اور مینیاں دی. آسمان تو اللہ تعالیٰ نے حضرت جبریل نو اپنے محبوب علیہ السلام دے کول بھیجیا، جاؤ میرے نبی نو جا کے تسلی اور تشفی دو کہ سونیا پریشان ہون دی لوڑ کوئی نہیں. انا اعطیناک الکوثر، یہ آندے نے تو دم کٹیں معاذ اللہ بے نسل ہے اور تیرا نام لین والا کوئی نہیں. انہوں کہہ دیو کہ میں اللہ تانوں انی روحانی اولاد عطا فرماواں گا. کی ہویا جے تہاڈی جسمانی اولاد نہیں بچی، میں تانوں قیامت تک روحانی اولاد عطا فرماواں گا، جیڑی واری واری اس دنیا تے آندی رہے گی اور تواڈے نام نو بلند کر دی رہے گی، تواڈی ذات تے درود پاک پڑھ دی رہے گی. تسی انہاں دے تانے اور مینیاں تو پریشان نہ ہو. میرے دوستو اور میرے عزیزو، کیڑا دکھ ہے جڑا نبی علیہ السلام نو نہیں پہنچایا گیا، اور کیڑی تکلیف ہے جڑی آپ نو نہیں پہنچائی گئی. ایتھے ہی بس نہیں، بلکہ وہ بھی ویلا آیا، وہ بھی وقت آیا کہ جدوں انہاں بے ایماناں نے نبی علیہ السلام نو ساحر کیا کہ معاذ اللہ محمد تو تے جادوگر، آپ نو معاذ اللہ مجنون کیا گیا، آپ نو معاذ اللہ دیوانہ کیا گیا. اللہ تعالیٰ نے آسمان تو میرے محبوب دی ذات گرامی تے حضرت جبریل علیہ السلام دے ذریعے قرآن پاک نو نازل فرمایا. فرمایا وَيَقُولُ الَّذِينَ كَفَرُوا لَسْتَ مُرْسَلًا، یہ آندے نے کہ معاذ اللہ اس محمد نو نبوت ملنی سی. صلی اللہ، ذرا اچھی مل کے پڑھو ہاں، صلی اللہ علیہ وآلہ وسلم. نہ اندے کول دنیا دا مال، نہ اندے کول پلاٹ، نہ اندے کول کوئی جائیداد، نہ اندے کوئی معاذ اللہ اچھا خاندان، نہ اندے کول بینک بیلنس. انہوں معاذ اللہ نے نبی بنانا سی. ایک مکے دے کافر کہہ رہے نے نبی علیہ السلام دی ذات گرامی دے بارے. تو اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر فرمایا نون والقلم وما یسطرون. تسی دھیان میں ول کرو، ما انت بنعمت ربک بمجنون. سونیا تسی معاذ اللہ مجنون اور دیوانے نہیں، تانوں تے تواڈے رب نے بڑی شان اور بڑا مقام عطا فرمایا. اور ایتھے ہی بس نہیں، پھر ایک وقت وہ بھی آیا
نبی علیہ السلام کوہ صفا تے چڑھ کے جس وقت آپ نے اللہ دی توحید دا انہاں دے سامنے اعلان کیتا، فرمایا قولوا لا الہ الا اللہ تفلحوا تملک العرب والعجم، اور مکے والیو لا الہ الا اللہ پڑھ لو، کامیاب ہو جاؤ گے، عرب و عجم دے مالک بن جاؤ گے، کامیابیاں تو آڈے قدم چمن گیاں۔ ہن توجہ فرمایا جے، جس وقت آپ نے انہاں دے سامنے اللہ دی توحید دا اعلان کیتا، اگو جواب کی آیا؟ آپ دا سکا چاچا، کسی اور نو کی کہنا ہے، آپ دا سکا چاچا ابو لہب یہ بے ایمان کھڑا آیا، کہنے لگا اب تارا محمد صلی اللہ علیہ وسلم، محمد معاذ اللہ ثم معاذ اللہ تو رسوا ہو جائیں، ذلیل ہو جائیں، خار ہو جائیں، تو سانو صرف اس واسطے جمع کیتا سی، سانو اے گل سنان واسطے کٹھا کیتا سی، تو تے ساڑھا ٹائم ضائع کیتا، وقت ضائع کیتا۔ نبی علیہ السلام تے انہیں تن و تشنید بچھاڑ کر چھڑے۔ اللہ تعالیٰ نے اس وقت بھی اپنے محبوب پیغمبر دی ذات تے قرآن پاک اتار کے آپ نو تسلی اور آپ نو تشفی عنایت فرمائی، اور اس تو آگے چلیے آپ دی سکی چاچی ابو لہب دی بیوی ام جمیل میرے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی گھر دی دیوار دے نال انجن دی دیوار سی، یعنی ہمسائی، اس قدر ظلم، اس قدر مخالفت۔ نبی علیہ السلام دے گھر دے اندر جدو چولہے تے ہانڈی رکھی جاندی، آپ دی سکی چاچی اپنے گھروں کوڑا سڑ دی اور ہانڈی چ پا چھڑ، اس قدر مخالفت اور اس قدر نبی علیہ السلام دی ذات گرامی دے نال ظلم اور زیادتی۔ ایک مرتبہ نبی علیہ السلام بیمار ہو گئے اور آپ صبح تہجد دے ٹائم 2-4 دن اٹھ نہ سکے، بیماری دی وجہ تھی۔ آپ دی سکی چاچی ام جمیل نو پتہ لگا، آپ دی بیمار پرسی کرن واسطے آئی اور آ کے کہنے لگی اے میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم، مینوں دس کہ تیرا رب تینوں کدوں دا چھڈ گیا ہے، جڑا جبریل تو آنا ہاں میرے کو وحی لے کے آندا ہے، کی گل ہے جبریل تیرے کول کیوں نہیں آ رہا؟ ایک نبی علیہ السلام دی ذات گرامی نو بیماری دی پریشانی، اور دوسری آپ نو سکی چاچی دے تانیاں تے مینیاں دی پریشانی کہ تیرا رب تیرے نال ناراض ہو گیا ہے، جڑا جبریل تیرے کول وحی لے کے آندا سی وہ جبریل نہیں آ رہے۔ تو اللہ تعالیٰ دی ذات نے نبی علیہ السلام دی ذات گرامی تے قرآن پاک دی اس سورت نو نازل فرمایا، بڑی محبت اور پیار نال۔ اللہ تعالیٰ دا قرآن سنیا جے، اللہ سانو صحیح معنی قرآن نال محبت اور پیار نصیب فرمائے۔ اللہ تعالیٰ دی ذات نے آسمان تو آپ دی ذات تے قرآن دی سورت نو نازل فرمایا، فرمایا وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ فرمایا وَالضُّحَىٰ، اے میرے محبوب پیغمبر مینوں چاشت دے وقت دی قسم ہے، وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ، مینوں رات دے اس وقت دی قسم ہے جدوں رات دا وقت ٹل جاندا ہے، مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ، سونیا محبوبہ تیری چاچی تینوں اے گل کہہ رہی ہے، کیا تیرا رب تیرے تے ناراض ہو گیا، جبریل تینوں چھڈ گیا ہے؟
اپنی چاچی نو کہہ دیو تے مکے دے کافراں نو بھی کہہ دیو ما ودعک ربک وما قلا، نہ تواڈا رب تواڈے تے ناراض ہویا ہے، نہ تواڈے رب نے تانوں چھوڑیا ہے۔ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ، جڑی تواڈی پچھلی زندگی ہے، جڑا آنے والا وقت ہے، اللہ انہوں پچھلی زندگی نالوں بہتر بنا چھڑے گا۔ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، ان قریب تواڈا اللہ توانوں انہاں کچھ عطا فرمائے گا، تسی اپنے رب تے راضی ہو جاؤ گے، اپنے رب دے فیصلے تے خوش ہو جاؤ گے۔ اللہ تعالیٰ دی ذات نے نبی علیہ السلام دی ذات گرامی تے قرآن پاک دی سورت نو نازل فرمایا۔ میرے دوستو، میرے عزیزو، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو میں دس سے رہا ہاں کیڑا دکھ ہے جڑا آپ نو نہیں پہنچایا گیا، کیڑی تکلیف ہے جڑی آپ نو نہیں پہنچائی گئی، کیڑے تانے تے مینے نے جڑے آپ نو نہیں مارے گئے، لیکن میرے پیغمبر دی ذات گرامی دے قدمہ دے اندر تزلزل نہیں آیا۔ اینج نبی پاک صلی اللہ علیہ وسلم قدم جما کے کھڑے نے، اللہ دی توحید دا پیغام سنائی جا رہے نے، آسمان تو آواز آئی، اللہ پاک نے فرمایا یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ وَاللَّهُ يَعْصِمُكَ مِنَ النَّاسِ إِنَّ اللَّهَ لَا يَهْدِي الْقَوْمَ الْكَافِرِينَ۔ اچھی ایک باری پھر مل کے کہو، اللہ پاک نے فرمایا اے میرے محبوب پیغمبر جی، اللہ پاک کی حکم ہے، فرمایا میرے دین دی تبلیغ کر دے جاؤ، آگے بڑھ دے جاؤ۔ ما انزل الیک من ربک، جڑی چیز میں تواڈے تے نازل کیتی ہے اس چیز نو آگے لوگوں تک پہنچان دے جاؤ۔ وَإِن لَّمْ تَفْعَلْ فَمَا بَلَّغْتَ رِسَالَتَهُ، اگر تسی اللہ دے دین دی تبلیغ نہ کیتی، اگر تسی اسلام دیاں گلاں اگے نہ پہنچائیاں تے تسی اپنی حق رسالت دا، اے جناب رسالت دا حق ادا ہی نہیں کیتا۔ فرمایا واللہ یعصمک من الناس، دین دی تبلیغ کرنا تواڈا کام ہے، دین دی اشاعت کرنا تواڈا کام ہے، تے تواڈے جسم دی، تواڈے کر دی، تواڈے بار دی، تواڈے اندر دی اے جناب حفاظت کرنا میں عرش والے رحمان دا کام ہے۔ سونیا محبوبہ آگے بڑھئے، انہوں دین دی واز کر دے جائیے، توحید دی واز کر دے جائیے۔ اس واسطے اللہ پاک نے اعلان فرمایا ہے، فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ سونیا محبوبہ سی توانو کوثر عطا فرمائیے، آئیے توجہ کیجئے، غور فرمائیے، کوثر دا کی معنی ہے؟ مفسرین نے لکھے آئے، فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، سونیا سی توانو روحانی انی اولاد عطا فرمائیے، قیامت تک لوکی آندے رہن گے، تو آڈی ذات درود پاک دیاں پتیاں نچھاور کر دے جان گے، قیامت تک لوگ آن گے، تو آڈی عظمت دے جناب چرچے کر دے جان گے۔ سونے آئینہ دیا گلہ تو پریشان نہیں ہونا، اے مکے والے تو آڈے بارے آمدے نے معاذ اللہ محمد ابتر ہو گیا ہے، محمد بے نسلہ ہو گیا ہے، محمد دم کٹا ہو گیا ہے۔ سونے آئینہ دیا گلہ تو پریشان نہیں ہونا، میں آسمان تو اس بات دا اعلان کر رہے ہوں۔ فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، اچھی مل کے کہہ دیو، فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ، پہلا اندہ معنی کی ہے سونے اسی توانو روحانی اولاد عطا فرماوانگے، دوجہ اندہ معنی کی ہے فرمایا الکوثر اسی توڑے سر تے ختم نبوت دا تاج رکھے آئے، الکوثر دا تیجا معنی کی ہے سونے محبوبہ اسی توانو مقام شفاعت عطا فرمائیے، الکوثر دا چوتھا معنی کی ہے اللہ پاک نے فرمایا
فرمایا سی تانوں خیر کثیر عطا فرمائی ہے۔ پنجواں کی معنی ہے سونے محبوبہ سی تانوں جنتی نہر کوثر دا مالک بنایا ہے۔ چھٹا معنی کی ہے فرمایا الکوثر سونے سی تانوں قیامت والے دن جیڑا محشر دے میدان دے اندر حوض لگے گا اسی تانوں اس حوض دا کنٹرولر بنا چھڑیا ہے۔ میں قربان جاواں نبی پاک دی عظمت تو میں قربان جاواں نبی پاک دی شان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ میرے دوستوں میرے بھائیو اپنے دلاں چوں بھلیکھے دور کر دیو، اے جڑے اعتراض کر دیو لو جی اے نبی پاک دی عظمت نہیں بیان کر دے، نبی پاک دی شان نہیں بیان کر دے، اور ساڈا جینا نبی پاک دی عظمت واسطے، ساڈا مرنا نبی پاک دی عظمت واسطے، ساڈا پھرنا ترنا چلنا انشاءاللہ نبی پاک دی عظمت واسطے، اسی اپنی زندگی دے آخری سانس تک انشاءاللہ اے نعرے لاندے رہواں گے شان مصطفیٰ زندہ باد، عظمت مصطفیٰ زندہ باد، مقام مصطفیٰ زندہ باد۔ آئیے نبی پاک دی عظمت سن دے جائیے، نبی پاک دی شان سن دے جائیے۔ اللہ پاک نے کی اعلان فرمایا ہے، فرمایا اِنَّا اعطیناک الکوثر، سونے اسی تانوں کوثر عطا فرمائی ہے، فصل لربک وانحر، فرمایا اس نعمت دے شکرانے دے اندر تسی ساڑے واسطے نماز پڑھیا کرو، قربانی کریا کرو۔ ان شانئک ھو الابتر، بے شک تہاڈا دشمن جڑا ہے او دم کٹائے، بے شک جڑا تہاڈا دشمن ہے اوندا نام مٹ جائے گا، بے شک جڑا تہاڈا دشمن ہے انہاں دیاں نسلاں مک جان گیاں، تہاڈا نام اج بھی زندہ ہے، زندہ رہے گا تے قیامت تک بلکہ قیامت تو بعد بھی زندہ رہے گا۔ سونے محبوبہ آگے بڑھئے، انہاں دے تانیاں تے مینیاں تو پریشان نہ ہوئیے۔ اللہ پاک نے کی اعلان فرمایا ہے، فرمایا اِنَّا اعطیناک الکوثر۔ حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ کی فرماندے نے اٹھائیے صحیح بخاری کتاب التفسیر، فرمایا هو الخیر الکثیر الذی اعطاہ اللہ ایاہ۔ الکوثر دا معنی ایوہ اللہ ذوالجلال نے آپ نو خیر کثیر عطا فرمائی ہے۔ خیر کثیر کی ہے فرمایا جیڑی بھی دنیا دی پلائی ہے، جیڑی بھی آخرت دی پلائی ہے اللہ نے اپنے محبوب پیغمبر نو عطا فرمائی ہے۔ حضرت سعید بن جبیر رحمت اللہ تعالی علیہ کو پوچھیا گیا، لوگ آندے نے الکوثر تو مراد جنتی نہر کوثر ہے، تسی تے سوئندہ کی معنی ہے؟ بن جبیر رحمت اللہ تعالی علیہ فرماندے نے جیڑی اللہ ذوالجلال نے آپ نو بلائی عطا فرمائی ہے، خیر عطا فرمائی ہے، اس بلائی دے اندر جنتی نہر بھی شامل ہے۔ اندہ معنی اے ہوئی بنے گا، فرمایا هو الخیر الکثیر الذی اعطاہ اللہ ایاہ۔ اللہ نے آپ نو دنیاوی دینی اللہ نے ساریاں بلائیاں عطا فرمائیاں نے۔ حضرات آئیے قرآن پاک دیئے سورت ذرا غور کر دے جائیے، محبت کر دے جائیے، بڑی توجہ دنال قرآن پاک سن دے جائیے۔ اِنَّا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک ھو الابتر۔ میری تے تہاڈی روحانی اماں جان اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا، کون عائشہ؟ میں قربان جاواں حافظہ عائشہ۔ کون عائشہ؟ نبی پاک دی پیاری بیوی عائشہ۔ کون عائشہ؟ محدثہ عائشہ۔ ارے کون عائشہ؟ نبی پاک دی گھر والی عائشہ، میری تہانی روحانی اماں جان سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا نے نبی پاک کو سوال کیتا، پوچھیا اللہ دے نبی جی الکوثر تو مراد کی ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا عائشہ کوثر تو مراد او جنتی نہر جندہ اللہ نے مینوں مالک بنایا ہے۔
کوثر تو مراد وہ جنتی نہر ہے جندہ اللہ پاک نے مینوں مالک بنایا ہے. اس واسطے اللہ پاک نے اعلان فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ. آئیے صحیح مسلم اٹھائیے میرے تے تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کولوں صحابہ کرام نے پوچھیا اللہ دے رسول جی کوثر تو مراد کی ہے؟ آپ نے فرمایا پہلا معنی کوثر تو مراد وہ جنتی نہر ہے جندہ اللہ نے مینوں مالک بنایا ہے. دوجا معنی نبی پاک علیہ السلام نے فرمایا کوثر تو مراد او حوض ہے جیڑا معاشر دے میدان دے اندر قائم کیتا جائے گا. پہلا معنی اے کیتا فرمایا جنتی نہر جندہ اللہ نے مینوں مالک بنایا ہے. اور دوسرا آپ نے معنی اے کیتا اور کائنات دے لوگوں نبی پاک علیہ السلام دی زبان مبارک دے وچوں قرآن پاک دی تفسیر بیان ہو رہی جے. اج میں تفسیر کراں شاید تانوں یقین نہ آئے, کوئی عام آدمی تفسیر کرے شاید تانوں یقین نہ آئے, کوئی مجتہد تفسیر کرے شاید تانوں یقین نہ آئے, کوئی محدث تفسیر کرے شاید تانوں یقین نہ آئے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی زبان مبارک دے وچوں قرآن پاک دی تفسیر بیان ہو رہی ہے. اللہ دے فضل و کرم دے نال 100% صحیح تفسیر ہے. اس تفسیر دے اندر کوئی شک نہیں, اس تفسیر دے اندر کوئی شبہ نہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابیو الکوثر تو مراد او جنتی نہر ہے جندہ اللہ پاک نے مینوں مالک بنایا ہے. وعدنی ربی عز و جل جندہ اللہ پاک نے میرے نال وعدہ کیتا ہے اے جنتی نہر ہے میرے تے تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا دھیان کرے آ جائے, توجہ کرے آ جائے. آپ نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا. نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ پاک معاشر دے میدان دے اندر ایک حوض قائم کرے گا. اور میرے دوستو میرے بھائیو آپ نے فرمایا ان لکل نبی حوض, اللہ ہر نبی نو حوض عطا فرمان گے. انہاں نبیان دے امتی اس نبی دے کول آن گے. کسے نبی دے امتی 10, کسے دے 20, کسے دے 50, کسے دے 100, کسے دے 1000. نبی پاک اسلام نے فرمایا نبیان دے امتی انہاں دے حوض تے ہون گے اور آ کے پانی پین گے. آپ نے فرمایا وَهُوَ حَوْزٌ تَرِدُ قیامت والے دن اللہ پاک مینوں بھی ایک حوض عطا فرمان گے. آپ نے فرمایا میرا حوض انہاں سارے نبیان دے حوضاں نالوں وڈا ہوئے گا. میرا حوض انہاں سارے نبیان دے حوض نالوں وڈا ہوئے گا. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے وضاحت فرمائی ہے. آپ نے فرمایا صحیح بخاری دے اندر فرمایا جڑا میرا حوض ہے جندہ اللہ نے مینوں جناب سپریڈنٹ بنایا ہے, جندہ اللہ پاک نے مینوں نگران بنایا ہے. آپ نے فرمایا 1 مہینے دی مسافت جنہ لمبا ہوئے گا اندے جناب کناریاں دا تے پتہ ہی کوئی نہیں. نبی پاک علیہ السلام نے فرمایا ایک بندہ تیز رفتار گھوڑے تے بہ جائے اور جناب پورا مہینہ سفر کرے, دن بھی کرے رات بھی کرے, اور جنہ سفر 1 مہینے دے اندر طے کرے گا. آپ نے فرمایا اونہ لمبا اللہ نے میرا حوض بنایا ہے. اندازہ فرمائیے کڈا لمبا چوڑا حوض ہوئے گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا اس حوض دے جڑے کنارے نے آپ نے فرمایا انہاں نو جواہر لگے ہون گے, موتی لگے. سبحان اللہ. نبی پاک علیہ السلام نے فرمایا جواہر لگے ہون گے, موتی لگے ہون گے. اے جڑا حوض ہے اس حوض دے اندر جڑی جنتی نہر ہے اس نہر دے وچوں پانی گرے گا. نبی پاک علیہ السلام فرماندے نے میری امت دے لوگ میرے حوض تے ہون گے, میں انہاں نو پر کے اے جناب حوض دا پانی پلاواں گا. دعا فرماؤ اللہ قیامت والے دن سانو بھی انہاں خوش نصیباں چ کر لے. ہاں ذرا اونچی مل کے کہو ہاں یار. اللہ قیامت والے دن نبی پاک دے پیارے پیارے ہتھاں چوں, نبی پاک دے گورے گورے ہتھاں چوں, نبی پاک دے نرم و ملائم ہتھاں دے وچوں اللہ قیامت والے دن حوض دا پانی پلائے. آپ نے فرمایا جڑا حوض دا پانی ہوئے گا ذرا سن لیجئے. نبی پاک اسلام نے فرمایا میرے حوض دا پانی دودھ نالوں زیادہ چٹا ہوئے گا.
اسی اج کسی چیز دی چٹائی بیان کرنی ہوئے سفیدی بیان کرنی ہوئے تے اسی کی آنے ہاں اور دودھ ہوندا ہے اے کپڑا انجے جویں دودھ ہوندا ہے اسی کسی چیز دی چٹیائی بیان کرنی ہوئے سفیدی بیان کرنی ہوئے اس نوں تشبیہ دیندے ہیں دودھ دے نال نبی پاک اسلام نے فرمایا جڑا میرا حوض دا پانی ہوئے گا آپ نے فرمایا دودھ نالوں زیادہ چٹا ہوئے گا اگلی روایت دے الفاظ تے غور کیجئے آپ نے فرمایا جڑا میرے حوض دا پانی ہوئے گا فرمایا برف نالوں زیادہ ٹھنڈا ہوئے گا نبی پاک اسلام نے فرمایا جڑا میرے حوض دا پانی ہوئے گا اے جناب شہد نالوں زیادہ میٹھا ہوئے گا اور جڑا ایک باری پی لوے گا انہوں جنت دے اندر جان تک دوبارہ تے ہی نہیں لگے گی اللہ ساڑھی قسمت چ فرمائے اللہ ساڑھے نصیبے چ فرما دے نبی پاک اسلام نے اس حوض کوثر دی وسعت نو بیان فرمایا ہے آپ نے فرمایا جڑا میرے حوض دا پانی ہوئے گا فرمایا دودھ نالوں اے جناب زیادہ سفید ہوئے گا برف نالوں زیادہ ٹھنڈا ہوئے گا شہد نالوں زیادہ میٹھا ہوئے گا ان دے اندر چینی پان دی لوڑ نہیں ان دے اندر جناب گڑ پان دی لوڑ نہیں بغیر چینی تو بغیر گڑ تو اللہ پاک نے جناب اس حوض دے پانی نو مٹھا بنایا ہے اس واسطے اللہ پاک نے کی اعلان فرمایا ہے فرمایا اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ فرمایا سونیا محبوبہ اسی توانو کوثر عطا فرمائیے کوثر دا معنی کی ہے یاد رکھیا جے پہلا معنی جنتی نہر اور دوجا معنی میں کی کیتا ہے حوض کوثر جڑیاں گلاں میں کر رہا تو جو فرمایا جے اور انہوں دل و دماغ دے اندر جگہ دیا جے اگر کوئی تو انہوں جا کے پوچھے سوال کرے اور مسجد توحید دے اندر گئے سو جمعہ پڑھن واسطے پل بندیاں والا چنگی امر سدھو گئے سو جمعہ پڑھن واسطے اور کی سن کے آئے ہو کی پڑھ کے آئے ہو تے تساں کو اے ہوئی کہنا ہے اِنَّا پڑھو سارے اِنَّا أَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ میں قربان جمع غزوہ حنین دا موقع ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ تعالیٰ نے وافر مقدار دے اندر مال غنیمت عطا فرمایا ہے میرے پیغمبر نے کی کیتا جڑے نوے نوے لوگ شامل ہوئے سن اسلام دے اندر دین دے اندر آپ نے انہاں دا دل رکھ دیا ہویا انہاں دی تسلی واسطے انہاں نو مال دے چھڑیا تے میں قربان جاواں جڑے انصار سن انہاں اعتراض کیتا اوے انصاری کہن لگے لو جی لڑ دے اسیرے تلواراں ساڈیاں چلیاں محنتاں سی کیتیاں اور جناب زخم سانو لگے اور نبی پاک اسلام نے کی کیتا ہے اے جناب سارا مال مہاجرین نو دے چھڑیا ہے انہاں نو دے چھڑیا ہے اسی جناب ویلے ہی رہ گئے میرے تے تواڈے پیرو مرشد امام الانبیاء جناب محمد سارے اچھی مل کے درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم تک اطلاع پہنچی خبر پہنچی آپ نے سارے صحابہ نو جمع فرمایا انصار بھی آگے مہاجرین بھی آگے آپ نے فرمایا او انصاری او تواڈی والوں میں نو اطلاع ملی ہے خبر ملی ہے تسی کیا ہے لڑ دے اسیرے تلواراں خون نال ساڈیاں پریاں نے زخم سانو لگے تیر سانو لگے نیزے سانو لگے تے جدوں مال تقسیم کرن دی واری آئی آپ نے مہاجرین نو دے چھڑے آئے نبی پاک اسلام نے فرمایا انصاریو دھیان نال سن لو کیا تسی اس بات تے راضی نہیں آنا جہلیت دی زندگی بسر کر رہے سو اللہ نے مینو تواڈے اندر بھیجیا اور اللہ نے تانوں دین عطا فرمایا اسلام عطا فرمایا اور تسی بھکھے ننگے ماڑے غریب سو اللہ تعالیٰ نے میری وجہ تو تانوں مالو مال کر چھڑیا اور تانوں زمانے دے اندر پوچھن والا کوئی نہیں سی میں تواڈے اندر آیا اللہ نے میری وجہ تو تانوں عزت عطا فرمائی اور تسی یہ گل کہہ سکدے ہو کہ اللہ دے نبی جی جدوں تسی جناب ساڈے شہر دے اندر آئے سو تانوں کوئی نہیں مندا تو انو کوئی تسلیم نہیں سی کردا اسی تو انو منیا اسی تو انو تسلیم کیتا نبی پاک اسلام نے ارشاد فرمایا الا ترزون الا ترزون الا ترزون اے انصاریو کیا تسی اس بات تے راضی نہیں لوکی اپنے گھراں نو مال لے کے جان تسی اپنے گھراں نو حوض کوثر دا والی لے کے جاؤ
لکھ لکھ وار اساں راضی تے کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آیا صلی اللہ علیہ وآلہ وسلم. انصار کی کہہ رہے ہیں کسی اہل دل نے ترجمانی کی ہے ان انصار دیاں گلاں دی ساڈی ونڈ محمد آیا تے سرور دونا جہان تے اگلی گل سنیا جے اور لوکی کرانو لے کر جاول اونٹ بکریاں گوائی اور لوکی کرانو لے کر جاول اونٹ بکریاں گوائی اسی کرانو لے کر جائیے حوضے کو سردہ سائی. اللہ دی تقسیم تے اسی راضی ہاں اور لوکاں دی قسمت دے اندر دنیا دا مال آیا ہے. صحابہ انصار آندے نے اسی اللہ دے فیصلے تے راضی ہاں. اللہ نے ساڈی قسمت دے اندر سونا محبوب پیغمبر کر چھڑیا ہے. اس واسطے اللہ پاک نے فرمایا ہے فرمایا انا اعطینا کل کوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر. میرے تے تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا محشر دی میدان دے اندر جڑا حوض لگے گا آپ نے فرمایا میں تواڈا انتظار کراں گا انا فرتکم علی الحوض میں حوض کوثر تے تواڈا انتظار کراں گا. حضرات ذرا حدیث پاک تے غور کیجئے میں تانوں ایک مثال دے کے گل سمجھانا چاہنا. ایک بندہ کراچیوں ترے 14-16 گھنٹے دا سفر کرے اگر کوئی دھرنا نہ دوے وگرنہ 32 گھنٹے لگ جاندے نے. 14-16 گھنٹے دا سفر کرن تو بعد لاہور اسٹیشن تے آ کے اترے تے جڑا تہاڈا میزبان ہے او جناب سامنے کھڑا ہوئے تے دسو خوشی ہوندی ہے کہ نہیں؟ اب بولو تے صحیح. چلو انج سمجھ لو عمرے تے چلے جائیے دعا کرو اللہ سارا نو لے جائے بار بار لے جائے. عمرے تو آئیے اتوں ٹیلی فون کری دے اپنے پیاریاں نو محبوباں نو اینے وجہ میری فلیٹ اترنی جے ویکھیا جے لیٹ نہ ہویا جے پہنچ جایا جے میرا انتظار کرے آجے. اے جناب میزبان اور جناب جڑے رشتہ دار نے دوست و حباب نے اے جناب پہلے انتظار واسطے کھڑے ہوندے نے تے بندہ اندروں نکلے ریڑی تے سامان رکھیا ہوئے تے سامنے ویکھے اپنے محبوب نو. محبوب تو مراد کوئی اور نہ سمجھ لیا جے اور جن نال پیار ہے جن نال محبت ہے اور رشتہ دار ہوئے دوست ہوئے محلے دار ہوئے کوئی عزیز ہوئے سامنے کھڑا ہوئے تے ایمان نہ دسو کنی خوشی ہوندی ساری تھکاوٹ اتر جاندی ہے. نبی پاک نے فرمایا اور تسی قبراں تو اٹھن تو بعد ایتھوں چلو گے جڑا چنگی امر سدھو دے قبرستان چ دفن ہے او جناب ایتھوں اٹھے گا. جڑا ملتان دے اندر دفن ہے ملتان تو اٹھے گا. جڑا کراچی چ دفن ہے کراچی تو اٹھے گا. آپ نے فرمایا سارے مردے اللہ دے حکم دے نال قبراں چ اٹھن گے. اللہ دا حکم ہوئے گا ایک فرشتہ جناب اللہ دے حکم دے نال انہاں نو ہانکے گا جس طرح بکریاں ہانکی دیاں نے. سارے نو جمع کر کے اکٹھا کر کے میدان محشر ول لے کے جائے گا. حضرات کنا لمبا چوڑا سفر ہوئے گا. آپ نے فرمایا کئی ایسے اللہ دے بندے ہون گے جنہاں نو اللہ سواریاں تا فرمان گے گھوڑیاں تے بہ کے جان گے اونٹاں تے بہ کے جان گے پورا پروٹوکول ملے گا. نبی پاک اسلام نے فرمایا تسی پیدل سفر کر کے یا سواریاں تے بہ کے لمبا سفر کر کے جدوں میرے کول پہنچو گے انا فرتکم علی الحوض آپ نے فرمایا میں حوضے کوثر تے تواڈا انتظار کراں گا. حوضے کوثر تے میں تواڈا انتظار کر رہا ہواں گا. نبی پاک اسلام نے ارشاد فرمایا تسی میرے کول آؤ گے میں تانوں حوض دا پانی پلاواں گا. اور حدیث پاک تے غور کیجئے میرے تے تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا میرے حوض دے آس پاس کناریاں تے میرے صحابہ بھی کھڑے ہون گے. آپ نے ارشاد فرمایا اے میرے صدیق انت صاحبی علی الحوض و صاحبی فی الغار. فرمایا صدیق تو حوض کوثر تے بھی میرا ساتھی ہوئے گا اور جناب غار کے اندر بھی میرا ساتھی سا. آپ تے صحابہ بھی ہوتے جناب ارد گرد کھڑے ہون گے کناریاں تے کھڑے ہون گے. نبی پاک اسلام نے ارشاد فرمایا لوگ پانی پین واسطے ہون گے
صحابہ نے پوچھیا اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم جی تسی اپنی امت نو کس طرح پہچانو گے؟ آپ نے فرمایا میں وضو دے جناب جڑے آزان ہیں انہاں تو اپنی امت دے لوگوں نو پہچان لواں گا۔ حضرات اتھے میں حدیث بیان کرنا چاہنا اور آخر تے میں عرض کرنا چاہنا 4 قسم دے ایسے لوگ نے جنہاں نو جناب قیامت والے دن نبی پاک دے ہتھاں چو حوض دا پانی نہیں ملے گا، اے محروم کر دیتے جان گے، پیچھے کر دیتے جان گے، انہوں نے تکے مار دیتے جان گے۔ وہ 4 بد نصیب افراد کون نے؟ خطبہ جمعہ دا آخری حصہ چل رہا ہے، توجہ فرمانا، غور کرنا۔ آپ نے فرمایا جن نے دنیا تے اللہ دی ذات دے نال شرک کیتا ہوئے گا، اللہ سانو شرک دی غلاظت تو محفوظ فرمائے، جن نے دنیا تے اللہ دی ذات دے نال شرک کیتا ہوئے گا، نبی پاک اسلام نے فرمایا کل قیامت والے دن میرے حوض دے پانی تو محروم کر دیتا جائے گا۔ حضرات شرک کنوں کیا جاندہ ہے؟ اللہ دی ذات دے مقابلے چ کسے نو کھڑا کر دینا، اللہ دی ذات دے مقابلے دے اندر کسے دے سامنے سجدہ کرنا، اللہ دی ذات دے مقابلے دے اندر کسے دے سامنے رکوع کرنا، اللہ دی ذات دے مقابلے دے اندر کسے دے سامنے اپنی زمینیں نیاز چکا دینا، ان دا نام شرک جے۔ آپ نے فرمایا کل قیامت والے دن اے مشرک قسم دے لوگ میرے حوض تے پانی تو دور کر دیتے جان گے۔ کیوں؟ جڑی جنتی نہر ہے ان دا پانی حوض دے اندر آ کے گردا ہوئے گا، اور جنتی نہر ان دا پکیزہ اور پاک پانی کسے مشرک نو پین واسطے نہیں ملے گا۔ کیوں؟ کیونکہ مشرک دے واسطے جنتی جنیاں بھی نعمتاں نے، مل کے بولو ساریاں حرام نے، اور بولو ساریاں، اور ساریاں ہوندے تھے حرام نے۔ اس واسطے آپ نے فرمایا اے جنتی پانی مشرک نو نہیں ملے گا، جنہیں اللہ دی ذات دے نال شرک کیتا ہوئے گا محروم کر دیتا جائے گا۔ نمبر 2 آپ نے فرمایا جنہیں دنیا تے بدعت ایجاد کی تھی، بدعت دین دے اندر نوی رسم نواں کم ایجاد کیتا، نبی پاک اسلام نے فرمایا کل قیامت والے دن اس بے ایمان آدمی نو میرے حوض دے پانی تو محروم کر دیتا جائے گا۔ آپ نے فرمایا حدیث سنیا جے، ایک گل کوئی میں نہیں کر رہا، کسے عالم دی نہیں کر رہا، نبی پاک دی حدیث سنا رہا۔ آپ نے ارشاد فرمایا کل قیامت دا دن ہوئے گا، لوگ میرے حوض تے پیش کیتے جان گے، اچانک انہوں دور کر دیتا جائے گا، پیچھے کر دیتا جائے گا۔ میں پوچھاں گا کی گل ہے، انہوں نے میرے حوض تو دور کو کیتا گیا ہے؟ تے غیبی آواز آئے گی سوکن سوکن لمن غیر بعدی۔ اللہ دے نبی تو انہوں اس بات دا پتہ ہی نہیں، اے او لوگ نے جنہوں نے تواڈے دنیا دے جان تو بعد تواڈی دین دی شکل ہی بگاڑ چھڑی، دین اپنی مرضی دا، دین اپنی من مانی دا، اور نبی پاک علیہ السلام تو قطعاً ثابت نہیں کسے قبر تے کھڑے ہو کے عزام دیتی جائے، اے دین دے اندر بدعت ہے، نبی پاک تو ثابت نہیں، اے جناب 40 قدم واپس آ کے قبرستان دے اندر دعا کیتی جائے، نبی پاک تو ثابت نہیں، اور دین دے اندر نویاں نویاں رسماں نویاں نویاں چیزاں شامل کیتیاں۔ نبی پاک اسلام فرماندے نے انہوں میرے حوض تو دور کر دیتا جائے گا، میرے حوض تو دور کر دیتا جائے گا۔ آیا ایک ٹولا چہرے چند نورانی نے مومنہ والی پائی پوری نشانی نے، پیچھا ہٹایا اس نو ملک گرامی نے، قدرت تھی مولا وچ کند ٹکائیا، اے چٹھی آسمانو سرور احمد نو آئیا۔ چہرے بڑے نورانی نے، نشانی پوری ہے، لیکن آپ نے فرمایا انہوں میرے حوض تو دور کر دیتا جائے گا۔ اور نمبر 3 نبی پاک اسلام نے فرمایا جڑا بے نماز ہے، نماز نہیں پڑھتا، بے نماز، آپ نے فرمایا بے نماز بھی حوض کوثر دے پانی تو محروم کر دیتا جائے گا۔ کیوں کیتا جائے گا؟ آپ نے فرمایا قیامت والے دن میں اپنی امت دے لوگانوں اے جڑے اذان وضو والے چمکتے ہونگے، تے جنہیں دنیا تے وضو کیتا ہی نہیں، نماز پڑھی نہیں، تے ایمان نہ دسو ان دے اذان کتوں چمکن گے؟ لہذا اے محروم کر دیتا جائے گا
دور کر دیتا جائے گا۔ اور نمبر 4 او بد نصیب انسان جندے دل دی اندر صحابہ دی عداوت ہے، صحابہ دا بغض ہے، صحابہ دا اے جناب اندے دل دی اندر عداوت ہے۔ آپ نے فرمایا میرا صدیق میرے نال ہوئے گا، میرا عمر میرے نال ہوئے گا، میرا عثمان میرے نال ہوئے گا، میرا علی میرے نال ہوئے گا۔ فرمایا میں بھی پڑھ پڑھ کے پلاواں گا اور میرے صحابہ بھی پڑھ پڑھ کے پلان گے۔ جن دے دل دی اندر صحابہ دی دشمنی ہے، صحابہ دی عداوت ہے، قیامت والے دن وہ بھی نبی پاک دے حوض کوثر تو محروم کر دیتا جائے گا اور پیچھے کر دیتا جائے گا۔ حضرات اگر قیامت دے دن چاہتے ہو نبی پاک دے ہتھاں چو حوض دا پانی مل جائے، آپ دی حدیث نال پیار کرو، سنت نال پیار کرو، آپ دے طریقے نال پیار کرو، نبی پاک دے اے جناب ایک ایک طریقے نو سینے نال لاؤ، انشاءاللہ کل قیامت والے دن سونے نبی دے ہتھاں چو حوض دا پانی ملے گا اور پانی ایسا ہوئے گا جڑا ایک دفعہ پی لے گا۔ فرمایا جنت دے اندر داخل ہون تک انہوں دوبارہ تے اور پیاس نہیں لگے گی۔ اور 4 قسم دے بد نصیب لوگ نے جنہاں نو قیامت دے دن حوض دے پانی تو محروم کر دیتا جائے گا اور پیچھے کر دیتا جائے گا۔ حضرات دعا فرمائیے اللہ تعالیٰ سانو آپ دی سنت حدیث نال اللہ صحیح معنی چ پیار نصیب فرمائے، اور جڑے 4 قسم دے بد نصیب لوگ نے اللہ سانو انہاں تو دور کر دے، اللہ شرک تو بچائے، اللہ بدعت تو بچائے، اور اسی طرح اللہ سانو 5 وقت نماز پڑھن دی توفیق دے، اور اسی طرح دعا فرماؤ اللہ صحابہ دی عداوت اور صحابہ دی دشمنی تو اللہ سانو سارے نو محفوظ فرمائے۔ اقول قولی ھذا واستغفر اللہ لی ولکم ولسائر المسلمین وآخر دعوایا ان الحمد للہ رب العالمین۔